پر اوہ بھرا نوں بھرا نہیں سمجھ سکیا کہ نوری کیوں روندی پئی۔ لیکن نوری نوں ایہہ احساس ہویا بھئی چلو، ہن بجائے میں کندھاں دے نال لگ تے روندی ساں، میرا بھرا تاں ہے جیہدے نال لگ تے میں روواں گی۔ تے اوہ وچاری اوہدے نال لگ تے روندی رہی۔ نوری نوں بھرا دی ذات وچ اک سہارا مل گیا۔ اوہنے بھرا نوں چکیا تے سکول ولے ٹر۔ ایہہ اک نفسیاتی جیہی کہانی سی جیہڑی میں تہانوں سنائی۔ میں تہانوں دسیا کہ نوری جوان ہوئی، اوہ شیشے اگے کھلو کے اپنے آپ نوں ویکھدی، کیویں ویکھدی، کی مڑاں سنگار کردی، اوہ کی محسوس کردی تے ساڈے معاشرے وچ اوہدی اہمیت کی سی۔ ساڈا معاشرہ اوہنوں عزت دیندا سی، پر اوہ اندر اپنے جوانی دے ہتھوں کنیاں مجبور سی کہ اوہ زندگی دے ایسے پینڈے وچ سی، ایسے موڑ وچ سی جتھے اوہنوں کوئی ہمدرد چاہیدا سی یا اوہنوں ساتھی چاہیدا سی۔ ایہہ سی جی میری اج دی کہانی۔ میرے چینل تے اگر تسی نویں ہو، ایہنوں سبسکرائب کر دیو۔